بلکہ حکم آہی ملک ارسلان کھوکھر، حال مقیم سعودی عرب، بھائی کامی سندرانہ، حال مقیم دبئی، انہاں دے نال نال جنہاں بڑی کھیچل نال میں لے آندا، ملک ضیاء کھوکھر، جناب الیاس گادھی صاحب، ساریاں دا شکر گزار ہاں۔ مختصر جیہی حاضری ہے۔ اجازت ہے بھائی ظفر، بھائی رستم جایا، کہ گئے دور پڑوپیاں ٹوپیاں دے۔ ہن جیہو جیہا مائیک ہے، جیہو جیہا ساؤنڈ ہے، اوندا میرا تاں گناہ کوئی نہیں۔ گئے دور پڑوپیاں ٹوپیاں دے، بھینیں بھا تے بھانے کتھ گئے؟ احمد نواز کنڈان صاحب۔ گئے دور پڑوپیاں ٹوپیاں دے، بھینیں بھا تے بھانے کتھ گئے؟ پل دریا تے جس دیں دی وجہ نال مہانے کتھ گئے؟ بنی پل دریا تے جس دیں دی وجہ نال مہانے کتھ گئے؟ اور پیلھوں، بیلے، داند، گراس تے کوہلو، کھسے، لاچے، بانے کتھ گئے؟ میرے دور دے قاسم بالاں نوں دسو راٹھ پرانے کتھ گئے؟ میرے دور دے قاسم بالاں نوں دسو راٹھ، سائیں صدر، دسو راٹھ پرانے کتھ گئے؟ میں چونکہ مختصر پڑھنا، اس وجہ توں میں شروع ہی نویں توں کیتا ہے۔ اک شعر جناب ثناء اللہ لالی برہانہ صاحب کہ ہک رات مسافر ڈھول ہووے۔ ہک خواہش دا اظہار ہے بابا ظفر کہ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلھا گھر ہووے۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلھا گھر ہووے۔ وت کے ہووے، اتوں کنیاں لہون، ہنیر گھلے، اوہنوں قاسم بھجن دا ڈر ہووے۔ ہک رات مسافر ڈھول ہووے، مہربانی صاحب۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلھا گھر ہووے، اتوں کنیاں لہون، ہنیر گھلے، اوہنوں قاسم بھجن دا ڈر ہووے، تے وت کڑکے بدل تے بجلی لشکے، اوندے سامنے میرا تر ہووے، او سد مارے میں باہر آواں، اوندے پیر ہوون میرا سر ہووے۔ مہربانی، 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 بڑی مہربانی سر، مہربانی سر۔ اور میں کوشش کردا پیا، میں نویں چونکہ تھوڑا ٹائم ہے۔ مہربانی سر۔ بابا مظہر ملاحی، توں تے مڑ ایہدے نال اک تاڑی ہونی چاہیدی ہے۔ مہربانی سر۔ اچھا، انجے اک بالکل نواں، جیویں میں آکھیا تے نواں ہی ہے بس۔ مظہر، دو دوست نا نماشی رس پئے آپس وچ۔ ہک گھر وگ گیا، دوآ دھمی سانجھرے گیا تے اوہدا بوہا کھڑکایوس۔ جاں اس بوہا کھولیا نا، تے اس پتہ ہی اوہنوں آکھیا کی ہے؟ آہندا، نماشی رس جو پئے ہاسے، منیون یاد کوئی نہ گیا۔ ہاں جی۔ رستم جایا۔ مناون دی گل نہیں، منیون دی گل ہے۔ آہندا، نماشی رس جو پئے ہاسے، منیون یاد کوئی نہ یار۔ مگر بجنا تے پیراں وچ ولیون یاد کوئی نہ یار۔ چلو وعدہ تے جیندا ہا، میں قاسم پچھ کے ونجنا اے۔ او اسے شہر وچ میرے پاروں ونڈیون یاد کوئی نہ یار۔ مہربانی سر، مہربانی سر۔ چلو وعدہ تے جیندا ہا، میں قاسم پچھ کے ونجنا اے۔ اسے شہر اچ، حیات عاقب، اسے شہر اچ میرے پاروں۔ مہربانی جی۔ میں نوکری دینا، میرے دل وچ نواں سنا لئیاں، میں تہاڈی فرمائش وی پوری کر چھڑیساں۔ اور اک شعر ہور کہ اسے شہر اچ میرے پاروں بھنڈیون یاد کوئی نہ آیا۔ اور احمد نواز کنڈان صاحب، ول ترن دا جے کدی آندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے۔ سائیں، توجہ چاہساں کہ ول ترن دا جے کدی آندا ہووے، بدر ملاحی، ول ترن دا جے کدی آندا ہووے، الیاس گادھی، بیلی ڈبدے تارنے پوندے ہن۔ او کوئی جتھوں مرد اتارنے پوندے ہن۔ کوئی نسلی وڈھ لے دکھ کوئی نہیں، لت ڈھونڈ کے مارنے پوندے ہن۔ مہربانی قبلہ الیاس قادری صاحب، بڑی مہربانی جی۔ میں نوکری دینا ساں، بالکل اتھائیں ایہو آکھ چھوڑیناں کہ مہربانی لالی پروانہ صاحب، کہ سر وائے توں ڈھیر جھکا چھڈیے، بندے ہتھ گھت لیندے پگ۔ سائیں صدر، سر وائے توں ڈھیر جھکا چھڈیے، بندے ہتھ گھت لیندے پگ وچ۔ پہلے آپ جڑیندے مندری وچ، مڑ عیب ڈبیندے نگ وچ۔ پہلے آپ جڑیندے مندری وچ، وت عیب ڈبیندے نگ وچ۔ اور جیہڑے سجن نوں قاسم کج نہیں سکدے، او سنگتی گھتیے اگ وچ۔ جیہڑے سجن نوں قاسم کج نہیں سکدے، او سنگتی گھتیے اگ وچ۔ جیہڑے سجن نوں قاسم کج نہیں سکدے، او سنگتی گھتیے اگ وچ۔ پہلے منتاں کر کے جام پیویندے، پچھے آپ بھجیندے جگ وچ۔ پہلے منتاں کر کے جام پیویندے، پچھے آپ بھجیندے۔ بھائی رستم، پچھے آپ بھجیندے جگ وچ۔ اور ڈھلی رات نوں خواب انوکھے آندے۔ شعر انجے میں انہاں ہولو جیہا تہانوں سناونا ہے تے مظہر دے رزلٹ ویکھنا ہے۔ ڈھلی رات نوں خواب انوکھے آندے، وت یار نظارہ خوب ہوندا ہے۔ پلکاں تے جھالر ہنجواں دی، دل ہاسیاں نال منسوب ہوندا ہے۔ دل ہاسیاں نال منسوب ہوندا ہے۔ اے خوشی توں وی اتھرو آ جاندے نا۔ ڈھلی رات نوں خواب انوکھے ہوندے، وت یار نظارہ خوب ہوندا ہے۔ پلکاں تے جھالر ہنجواں دی، دل ہاسیاں نال منسوب ہوندا ہے۔ تے سر جھکدا قاسم اس جا تے، جتھے بولن وی معیوب ہوندا ہے۔ بیاں خواب دے شوق وچ ملک توں پچھنا ہے، سورج کدن غروب ہوندا ہے۔ مہربانی صاحب۔ جی بھائی مظہر۔ قرآن دا واسطہ تے میری منت ہے۔ اک التجا ہے، ہر بندہ اپنا سجن محمد۔ کالو آہدے دی شاعری دا تاں پتہ لگے۔ مہربانی بھائی مظہر جی۔ میں حیات محمد احمد، انہاں دی نذر، حیات عاقب دی فرمائش ہو گئی بھئی دوبارہ سنا کہ ڈھلی رات نوں خواب انوکھے آندے، وت یار نظارہ خوب ہوندا ہے۔ پلکاں تے جھالر ہنجواں دی، دل ہاسیاں نال منسوب ہوندا ہے۔ تے سر جھکدا ہے قاسم اس جا تے، جتھے بولن وی معیوب ہوندا ہے۔ بیاں خواب دے شوق وچ ملک توں پچھنا ہے، سورج کدن غروب ہوندا ہے۔ سورج کدن غروب ہوندا ہے۔ اور ہک شعر سپیشل رستم شاہ واسطے، سپیشل، میرا چھوٹا ویر وی ہے، سہیلی وی ہے، سپیشل تہاڈے واسطے شعر ہے کہ میرے ناں نال اپنا ناں لکھ کے ہن چمدے یار نماشی۔ میرے ناں نال، ظفر بھائی، میرے ناں نال اپنا ناں لکھ کے ہن چمدے یار نماشی۔ مڑ ہوندا کی ہے پروانیا؟ میرے ناں نال اپنا ناں لکھ کے ہن چمدے یار نماشی۔ او جیویں دارو گجھیاں پیڑاں دا لبھے کوئی بیمار نماشی۔ جیویں دارو، ضیاء اللہ کھوکھر، جیویں دارو گجھیاں پیڑاں دا لبھے کوئی بیمار نماشی۔ تے جداں قاسم سورج بختاں دا ہویا انت لاچار نماشی۔ او جیں فجر نوں زندگی بخشی آئی، اسے چھڈیا مار نماشی۔ محمد احمد گلبانے دی نذر ہے۔ بالکل، میں مکرر کوئی نہیں کرنا، میں کوشش کریندا پیا تہانوں نواں توں نواں، کافی عرصے بعد فاروقیہ چ آون ہویا، اس وجہ میں بلا تمہید شروع کر دتا ہے۔ محمد احمد گلبانے دی نذر، شعر ہے۔ ہاں بھائی مظہر، حیات عاقب، دوہڑا ویکھیں کہ ہر شام نوں جذبے الفت دے ہک ترٹے ہوئے جام تے لکھنا۔ ہر شام نوں جذبے الفت دے ہک ترٹے ہوئے جام تے لکھنا۔ او انجے سمجھیں چڑھدے مظہر بیدار ہے کتھے؟ میں بڑی دیر تے ویہدا بیٹھا۔ اچھا، میں مظہر بیدار دی وی فرمائش پوری کر۔ جی۔